نوجوان سیدہ آمنہ دی نے بھی روندیا رات بھی روندیاں نے ایک رات روندیا روندیا آنکھ لگی گئی رجب کے مہینے دی جمعہ دی رات فرما دیا کہ سونا جا بابا خواب دی اندر آیا کہن لگا بیٹی روی نہ فرما دیا بابا میرا عبداللہ بھی چھڑ گیا بابا کہن لگا بیٹی رو نہ متن مبارک دین آیا کہہ دیا بابا جی دا سائی ٹر جائے انہوں کا دیا مبارکہ پہ دین آئے بابا کہن لگا بیٹی رو نہ مبارک دین آیا محمد ماؤں گنن والی ہیں فرما دیا میں دامن پکڑ کے عرض کی تھی بابا تسی کون ہو فرمایا بیٹی لوکی میں نو آدم آخ دے فرما دیا بابا تے چلا گیا میں صبح اٹھ کے اپنے بیڑے تے پھر نہیں آؤ جیڑا پتھر میرے قدموں دے تھلے آندہ ہے فرما دیا میں نو چپ دائی نہیں میں قدم رکھنیا پتھر پگل کے موہ بن جاندہ ہے فرما دیا پتہ نہیں آج پتھرانو کی ہو گیا ایک نکا جا پتھر بول کے کہنے لگا یا مینا حران ہو اجے تے اسی پہ پگلنے ہو سونا یا لین دے بڑیاں پگل جانا اسی مقدران تے ناد نہ کریے اللہ نے سانو اپنا محبوب دیتا ہے اسی ملاد نہ منائیے گرامی قدر حضرات یہ میں تو انہوں فضل سناوا فضل کیے یہ بڑی لمبی فریستے پھر اس نبی دے کیڑے فضل نے میرے تیرے تے رب کعبہ دی قسم اٹھا کے کہنا گنتی مک جانی ہے مصطفیٰ دے فضل نہیں ختم ہوئے اور میں تو انہوں نے آخر تے اس ویڑے چلا چلا ہوں جڑا ملاد والا ویڑا ہے یاد رکھیو دو ہستیاں دا ذکر نہ کریے تے ملاد دی محفل مکمل نہیں ہوندی ایک نبی پاک نبی امی جان حضرت سیدہ امینہ کائنات حضرت سیدہ امہ آمنہ رضی اللہ تعالیٰ عنہ ایک سیدہ کائنات حضرت امہ حلیمہ سرکار رضی اللہ تعالیٰ عنہ یہ دو ہستیاں دا ذکر نہ کریے ملاد دی محفل مکمل نہیں ہوندی آؤ میں تو انہوں نبی پاک دی امی دے ویڑے لے چلا کیونکہ اسی آج دو کام کرن آیا ایک آیا اللہ نے شکریہ ادا کرن اللہ نے سانو محبوب دیتا ایک آیا سیدہ آمنہ نو مبارک دین کہ توڑے ویڑے رب دا ماہی آیا اچھا بولو سبحان اللہ جڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی پھڑ کے چک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ قولیں دے والی دی امی جان حضرت سیدہ آمنہ فرما دیاں نے نوجوان مدینہ طیبہ دی وادی ہے سیدہ آمنہ دا بچپن ہے مدینہ طیبہ دی اندر ایک عورت آندی ہے جدا نام سودا بنت زہرا ہے مدینہ طیبہ آندی ہے لوگاں دے رولے پہ جاندے نہیں سودا بنت زہرا آئی ہے آؤ اپنے بچیاں دیاں تقدیراں پوچھ لو لوگ اپنے بچے لے کے گٹاراں چ کھڑے ہو جاندے ہیں سودا بنت زہرا بہت بڑی کاہنہ بہت بڑی نجومی عورت بڑی عالم آئی ہاتھ دیاں لکیراں وے کے تقدیراں دس دی ہیں ایک دن سیدہ آمنہ بچیاں جو کھیل رہی ہیں اچانک شور مچیا سودا بنت زہرا آئی ہیں لوگ اپنے بچے لے کے گٹاراں چ کھڑے ہو گئے سیدہ آمنہ بھی کھڑیاں ہو گئی سودا بنت زہرا بچیاں دیاں ہاتھ دیاں لکیراں وے کے تقدیراں دس رہی جڑے ویلے سیدہ آمنہ دی واری آئی لکیراں وے کے کہنے لگی یہ بچی کون ہے لوگاں نے آکھیا اے وہابی نبد مناف دی بیٹی آمنہ ہے کہنے لگی میرا علم آخدائی ہادی النذیرہ او تلد النذیرہ کہنے لگی میرا علم کہندہ ہے اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے گی جنہوں سمجھ آئی بولے سبحان اللہ جنہوں اپنی امی نال پیارے ہو بولے سبحان اللہ سانو کہندے اماں دی شان سنو کیوں ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پہندی ہے میں اس ماں دا تذکرہ چھیڑی بیٹھا جڑی ماں دا نام لے لیے کملی والے دے کلیجے ٹھنڈ پہ جاندی ہے او ماں کائنات دی عظیم ترین ماں
سید آمینہ دے بچپن چ لوگاں نوں پتہ سی آمینہ کسے نبی دی ماں بنے گی جد حضور دے ابو جی جوان ہوئے تھے ادھر سید آمینہ جوان ہویاں تے نبی پاک دے دادا جی فرماندے نے ایک رات میں حتیم کعبہ چ لیٹیا ادھی رات ویلے کبابا خواب وچ آیا تے کہن لگا عبد المطلب جدوں صبح جاگ جاویں اپنے پتر عبداللہ نو لے کے وہب بن عبد مناف دے گھر چلا جا اودی بیٹی آمینہ جوان ہے اودے نال عبداللہ دا رشتہ طے کر کے آ فرماندے نے میں پوچھا حضور تسی کون ہو فرمایا میں جد الانبیاء ابراہیم خلیل اللہ ماں آپ فرماتے نے بابا جی گئے میں اپنے پتر عبداللہ نو نال لیا مکہ دے عمراء رؤساء قریش دے سردار نال لے حضرت وہب بن عبد مناف دے گھر گئے دروازہ کھڑکایا حضور دے نانا جی باہر آئے پوچھا کون آکھیا عرب دے سردار کعبے دے متولی آئے نے آپ نے بڑی آؤ بھگت کی بڑی خدمت تواضع کی نوجوانوں جڑے ویلے ادھی رات ویلے مکی تے مدنی کٹھے بیٹھ گئے نبی کریم دے نانا جی پوچھدے نے لجپالا کدھر آئے ہو حضور دے دادا جی نے فرمایا آ میرا پتر عبداللہ ہے پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں میں سنیا تیری بیٹی آمینہ جوان ہے اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لینے آیا ہوئی حضور دے نانا جی نے عرض کی تھی لجپالا آمینہ اج بھی تو آڈی کل بھی تو آڈی حضور دے دادا جی فرمان لگے بیٹیاں دے رشتے لوگی انج نہیں کر دے لوگ نوجوان دا خاندان پوچھ دینے کاروبار پوچھ دینے او دا کردار پوچھ دینے پوچھیا بھی کچھ نہیں رشتہ پیا دینا ہے فرمایا کیوں نہ رشتہ دیواں جیڑا بابا خواب وچ تانوں ملیا ہے 8 دیہاڑے گزرے مینوں بھی ملیا مینوں بھی ہوئی بابا ملے ہے او کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے تے کسے دا رشتہ پنڈ دا چودھری کراوے نبی پاک دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیوں دا دادا ہے جد الانبیاء ابراہیم خلیل اللہ علیہ السلام رشتہ لے کے آئے اس سے محفلے چ بیٹھے ہاں رشتہ طے ہویا تے اوتھے ہی وقت دے رواج دے مطابق نکاح پڑھ دیتا گیا بھئی جیڑی برات دا دولہ عبداللہ تے دلہن آمینہ ہوئے براتی تے فرشتہ ہی بن کے آئے کائنات دی معزز ترین شادی سیدہ آمینہ فرما دیا 3 دن بعد دلہن بن کے میں مکے آئی آپ فرما دیا میں مقدران تے ناز کران کہ جس گھر چو آئیاں او بھی سرداران دا گھر تے جس گھر وچ آئیاں او تے کائنات دا اتنا معزز گھرانا جنہ دی گلی چلو گردن تے نگاہ جھکا کے ادب نال گزر دے اسی بولے نہیں سبحان اللہ بھائی کوئی کسے دربار دا سجادہ نشین کوئی کسے دربار دا سجادہ نشین میرے نبی دے دادا جان کعبے دے سجادہ نشین اس گھر چا دلہن بن کے ہونا کو چھوٹا جا وقار سے سید آمینہ دلہن بن کے اس گھر بیچائیاں آپ فرما دیا میں جب پہلی مرتبہ عبداللہ نو ویکھیا تے میں ویکھیا اتنا حسین حجاز مقدس دا یوسف ایک مصر دا یوسف ہے اے حجاز مقدس دا یوسف ہے او اپنے ابے دا لاڈ لائے اپنے ابے دا لاڈ لائے او بھی یوسف سونا تے اے بھی سونا حضرت عبداللہ فرمان دے اندر میں اونج بھی سونا تے اونج بھی سونا پوچھنا اونج تے اونج کی میں سونے آپ نے فرمانا ایک ہاشمی اونج سونا ایک متھے چ محمد دا نور چمک دا اونج سونا سید آمینہ فرما دیا میں ویکھیا اتنا حسین ہوں جوانا اللہ نے میرے نصیبہ چ لکھیا تے حضرت عبداللہ فرما دے جب میں آمینہ نو ویکھیا تے میں حیران کہ عفت طہارت پاکیزگی دی تاجدار آمینہ اللہ نے میرے حصے چ رکھی سی دن تے رات خوشیاں برکاتب تقدیر نو کچھ ہو بھی منظور سی 3 مہینے نکاح نو گزرے حضور دے والد گرامی قافلہ تجارت دا لے کے ملک شام مل جا رہے نوجوانوں ملک شام کے گزر دیا نا رستے چ مدینہ طیبہ دی بستی آئی تے خیال ہے میرے نان کے بھی نے سسرال بھی نے چند رک جاواں آ مدینہ طیبہ رک گئے انہاں دناں چ مدینے بخار دی وبا پھیلی سی جویں ساڈے دور چ کرونا دی وبا پھیلی اس دور چ مدینے طیبہ تے قرب و جوار وچ بخار دی وبا پھیلی حضرت عبداللہ رکے تے آپ نو بخار ہو گیا 25 سال دی جوانی شادی نو جے 3 مہینے ہوئے اتنا شدید بخار ہویا کہ اس بخار دی حالت وچ حضرت عبداللہ مدینے فوت ہو گئے مدینے والے نانکے تے سسرال والے مدینے قبر بنا تے مکے پیغام بھیج دیتا ادھر مکے سیدہ آمینہ حضرت عبداللہ دا انتظار کر رہے نوجوانوں ہون جدو مکے حضرت
عبداللہ دے وصال دی خبر آئی تے مکہ دی گلیاں چ کوحرام مچ گیا حجاز مقدس دا یوسف چلا گیا وَبِيَدَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ وہ یعقوب دا یوسف گیا تے رو رو اکھاں نبی نہیں ہو گئی پتہ نہیں جدو عبدالمطلب دا یوسف گیا ہوئے گا کی حال ہوئے ہوئے گا صحابہ دا ان سارے نو خیال ہے آمینہ نو کون دسے نوی نویلی دلہنے کون دسے اتنے غم دی خبر کون دے حضور دے دادا جی روندے گھر آئے تھے آکے سید آمینہ دے ساتھ ہاتھ رکھے فرما دے بیٹی آمینہ صبر کری فرما دیا کلے جب مونو آ رہے تھے عرض کر دیا بابا جان کھادا صبر کراں آپ نے فرمایا بیٹی جی دیاں ڈیکا کرنی انہیں ہونا کوئی ساڑھا عبداللہ دنیا تو ڈر گیا ہے سیدہ آمینہ دے دل دی دنیا اجڑ گئی غشکا کے زمین تھی آ گئی دنیں بھی روندیاں رات بھی روندیاں نے آوازہ مار کے کہندی عبداللہ کدھروں آ جاؤ اجے تے میں رج کے بیکھے آئی نہیں دنیں بھی روندیاں رات بھی روندیاں ٹر گئے نے دلدار دلا دے وطنوں چکے محرم اجڑی بستی نظری آوے تنڈ دیتی جدی آراؤ نوجوان سیدہ آمینہ دنیں بھی روندیا رات بھی روندیاں نے ایک رات روندیا آنکھ لگی گئی رجب دے مہینے دی جمعہ دی رات فرما دیا کہ سونا جا بابا خواب دے اندر آیا کہن لگا بیٹی روی نہ فرما دیا بابا میرا عبداللہ بھی چھڑ گیا بابا کہن لگا بیٹی رو نہ متن مبارک دین آیا کہہ دیا بابا جی دا سائی ٹر جائے انہوں کہا دیا مبارکہ پہ دینا ہے بابا کہن لگا بیٹی رونا نہ مبارک دینا یا محمد ماؤں گنن والی ہیں فرما دیا میں دامن پکڑ کے عرض کی تھی بابا تسی کون ہو فرمایا بیٹی لوکی میں نو آدم آخر دے فرما دیا بابا تے چلا گیا میں صبح اٹھ کے اپنے بیڑے تے پھر نہیں آؤ جیڑا پتھر میرے قدموں دے تھلے آندہ ہے فرما دیا میں نو چپ دائی نہیں میں قدم رکھنیا پتھر پگل کے موہ بن جاندہ ہے فرما دیا پتہ نہیں آج پتھرانو کی ہو گیا ہو ایک نکا جا پتھر بول کے کہن لگا یا مینا حران ہو اجے تے اسی پہ پگلنے ہو سونا یا لین دے پڑیاں پگل جان ویکھی بڑیاں پگل جان آمین بڑیاں پگل جان پھر بڑے پگل گئے او بولو یار سبحان اللہ ثم قسد قلوبکم من بعد ذالک فہی کالحجارۃ او اشد قسوا او جڑے پتھر نال سخت دل سن مصطفیٰ نو ویکھیا تے او بھی پگل گئے سید آمینہ فرما دیا پھر میں نے پتھرہ جو آواز آن دیا السلام علیکی یا ام رسول اللہ اے رسول اللہ دی امی سلام ہوئے پتھرہ نے دسیا اے او آ رہے جنہیں پتھرہ تو کلمے پڑھا جان رہا ہے یہ رال کے پڑھو تے میں پڑھ دے ماں بھائی جیڑا تے ملادی ہو تے بولے سبحان اللہ بولنا ہر بندے دے واسطہ روگ نہیں ہوتا سیانے لوگ کہندے نے بڑے لوگاں دے قد بڑے نہیں ہوندے بڑے لوگاں دے دل بڑے ہوندے بات کردار کی ہوتی ہے وگرنہ قد میں انسان سے سائے بھی بڑے ہوتے ہیں پیر باہو نے فرما دل دریا ورگا ہوئے سمندر ڈونگا ہوئے وچ عشق محمد دیاں لہراں ہون سونے دا نام آجے سبحان اللہ آپ پہ نکل دیئے جدے سینے عشق رسول دیاں لہراں نے وہ بولے سبحان اللہ پتھر بھی کہندے ہون گے آن لگا جیڑا پتھراں تو کلمے بڑا جان دائے تے سکی آنکھ جوراں اگا جان دائے او پتھراں تو کلمے
نہیں بھائی نہیں ایڈی ڈیلی سبحان اللہ دا میں گاہ کرنی ہاں اپنے اپنے ہاتھ کھڑے کرو جنہوں مان ہے نا نبی پاک دا امتی ہومتے او بندہ ہاتھ کھڑا کرے بھائی جنہوں مان ہے کہ میں سونے دا ہاتھ تھے ہی رکھے ہو جنہوں لگ دے نا میں قیامت نو اٹھاں تے میرا نام نبی پاک دے نات خانہ چ لکھیا ہوئے او بندہ ہاتھ کھڑا کر کے رل کے نا پورا ٹل لا کے میرے نال پڑھو او پتھراں تو کلمے بڑا جاندہ ہے تے سکی آنکھ جوراں انہوں میں تو آنی آواز سنی ہے تسی بڑو میں سننا او پتھراں تے سکی آنکھ جوراں اگا جاندہ ہے او ڈبے ترا جاندہ ہے اونڈ بیڑے ترا جاندہ ہے اونڈ بیڑے ترا جاندہ ہے اونڈ بیڑے ترا جاندہ ہے تے گنگیاں تھی گلہ کرا جاندہ ہے او گنگیاں تھی گلہ کرا جاندہ ہے او پتھراں تے سکیاں کھجوراں او آ رہا ہے پتھر پہلے پگھلنا شروع ہو گئے آپ فرما دیا کہ دن میں طواف کرن جا رہی تو رستے چے جانور ملے کوئی جانور ادھر ٹور پیا کوئی ادھر ٹور پیا بچو رستہ بن گیا جڑا جانور رستہ نہ بناوے دوسرے جانور دھکا مار کے کہندے ہٹ جا محمدی امی آ رہی ہے پتہ لگ گیا جڑا نبی دی امی دا ادب نہ کرے او دے نال او جانور ہی چنگا جڑا ادب مصطفیٰ کریم دی امی دا کرے او آخری گل تے میں اجازت چاہواں 12 ربیع الاول دی رات تے سوموار دا دہاڑا 15 منٹ زیادہ ہو گئے نہیں 15 زیادہ ہو گئے سرکار میں 8:30 بجے نکل جی ٹھیک ہے توجہ ہے آپ فرما دیا کہ سفید رنگ دا پرندہ آندے او دے نال پرندیاں دی ڈارے او پرندہ آکے میرے سینے دے سامنے اڑدا رہندے تے فرما دیا سارا دن میری دید کردا رہندے شام ملے چکر میرے گھر دا لگا کہ پرندہ غائب ہو جاندا اگلے دن پھر آ جاندا مولوی اسماعیل دیلوی نے لکھیا کہ پرندے نہیں سانو فرشتے سن امام غزالی رحمت اللہ علیہ تفسیر سورہ یوسف اچ فرما دے جدو حضرت یوسف علیہ نبی علیہ السلام نو آپ دے ویرہ نے کنویں چ سٹیا نا 3 دن حضرت یوسف کنویں چ رہے تے 3 دن خدا دی رحمت دے فرشتے اس کنویں دا طواف کرنا ہوندے رہے او یار جڑے کنویں چ یوسف ہو گئے فرشتے او دا طواف کرنا ہوندے نے تے جڑی ماں وچ کملی والا ہوئے فرشتے اس بیڑے دا طواف کرنا ہوندے نے جتھے کملی والے دی امی واسی ہوئی ہے کیوں آندے نے رات نو مسافر جدو کدرے اندھیرے چا سفر کر دے سننا پرانے زمانے تے رات اندھیری ہوتی سی تے مسافر رات نو آسمان وال ویکھ دے سن کدے چن چڑھ جائے نا تے راہ روشن ہو جائے تے میں گھر پہنچ جاواں چن چڑھنا تے لوگاں نے بڑا خوش ہونا کہ رستے روشن ہو گئے تے رات نو قافلے سفر کر دے سن علماء فرماتے نے جدو کفر دا اندھیرا چھا گیا فرشتے بن کے سیدہ آمنہ نو ویکھن ہوندے نے ویکھی کدوں آمنہ دا چن چڑھنا کدوں آمنہ دا چن چڑھے گا کدوں یخرجہم من الظلمات الی النور کدی اسی ظلمت اندھیرے کفر دے چوں نکل کے کدوں اسی نور دے وارث بنا گے میرے پیر بھائی میرے خلیفہ مجاز آستانہ علیہ چورہ شریمہ ہوں دیکھا جناب حضرت علامہ مولانا استاذ القرآن استاذ الحفاظ قاری محمد عظیم مجدی صاحب کلاس کے تو تشریف لکی آئے میں آپ نے بھی خوش آمدید کہنا اور میرا دل کرنا میں تو انہوں پیر باہو کو لئے رنگ پیش کرا چلو پھر کدے صحیح تسی نہیں بولے اجین جی تسی زبان اللہ کہہ رہے ہو نا ہندی میں نے تقریر بھی آؤں دی اردو چ لیکچر بھی میں دے لینا سوکھا جا کام ہوتا ہے نا ہنگ لگے نا پھٹکری تے رنگ بھی چوکھا
یہ واقعی تقریر سنیے پھر اچھا سبحان اللہ فرماؤ سارے میں بولنا تو انہوں لطف آؤں تسی بول دیو منو لطف عارفان دے سلطان نے حضرت جیو میلاد کے میں بیان کیتا جدو پرندے بن کے فرشتے سید آمینہ نو بیخ دے ہونگے تے فرشتے بھی آخ دے ہونگے چڑھ وے چنا ذکر کریں تیرا جتھے ساڈا چڑھ جاؤ اتھے قدر نہیں کچھ تیرا روزی چڑھ دے سانو سجنا پاؤں دے ہنیرا پوچھ دے پیچھے اے جنم جلوایا پاؤں او یار ملے اتھے ابراہیم بھی کہندنے ربنا وابعث فیہم رسولا چڑھ وے چنا موسیٰ کہندنے اللہم اجعلنی من امت محمد چڑھ وے چنا تارے ذکر کریں دے تیرا ہو ومبشرم برسولی یاتی من بعد اسمہ احمد عیسیٰ بھی کہندے چڑھ وے چنا کر رشنائی تارے ذکر کریں دے تیرا ہو کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے کہ سارے نبی تارے بن کے چمک کے مصطفیٰ دے چن دی اڑی کے کر دے رہے کدو چن چڑے کہندے نے چڑھ وے چنہ وے کر رشنائی سید آمینہ فرما دیا پھر 12 ربیع الاول دی رات آئی اور رات جس رات سویرے تے رب سلام کرے فرما دیا سوموار دا دہاڑا تے 12 ربیع الاول دی رات نبی پاک دے دادا جان اپنے پتروں نے لے کے کعبے دی ایک دیوار شکستہ ہوگی تے دیوار کعبہ دی تعمیر پہ کر دے سر نبی پاک دی امی فرما دیا میں گھر کر لی سر کوئی اے نہ سمجھے کہ وہ گھر خاتون نو کلے چھوڑ کے چلے گئے معاذ اللہ نہیں آج بھی جنہ زیارت کی تھی انہوں نے پتہ ہے کہ او کعبہ تے او عبداللہ ایک گوانڈ سی نا کعبے دا نبی پاک دا گھر انج کہاں کہ ایک بیت اللہ تے او عبداللہ بالکل کعبے دا گوانڈ سی سامنے تے کعبہ سی سید آمینہ فرما دیا میں گھر بیٹھیاں تے اچانک رات جا رہی تے دن آ رہا انجھے یار رب چاندہ تے اپنے محبوب نو رات دے اندھیرے چ بھیج لیندہ دن دے اجالے چ بھیج لیندہ پر اللہ نے ادو بھیجا جدو رات جا رہی تے دن آ رہا رات تے دن دا جدو ملاپ ہویا نا اس ویلے اپنے یار نے بھیجا کیوں رات بھی ملاد والی ہو جائے دن بھی ملاد والا ہو جائے راتی سننی ملاد دا جلسہ کرن تے سویرے اٹھ کے ملاد دا جلوس کڑیا کرن رات بھی ملاد والی تے دن بھی ملاد والا آپ فرما دیا رات جا رہی تے دن آ رہا تے میں انج لگا جی میں بچے دی ولادت دا ویلا آ گیا سید آمینہ فرما دیا میں رومن لگ پئی کہ یا اللہ بچے دی ولادت دا ویلا ہوئے تے عورت دی خدمت لی کوئی نہ کوئی تے ہوندہ ہے تے میری خدمت لی کوئی بھی نہیں آپ فرما دیا میں رون لگی میرے کمرے چی 4 عورتاں ظاہرے ہوئیں آپ فرما دیا میں پوچھنیاں نہیں کون ہو سارے دو بڑیری کہن لگی آمینہ روئینا میں آدم دی بیوی حوائے آئی ہوں دوسری کہن لگی میں ابراہیم دی بیوی سارا ہوں تیسری کہن لگی میں عیسیٰ دی ماں مریم ہوں چوتھی کہن لگی میں فرعون دی بیوی آسیہ ہوں میں پوچھنیاں نہیں کدھر آئی ہوں کہن لگیاں مقدران تے ناز کرنیاں محمدیاں دائیاں بن کے آئی جیڑی ماں دی خدمت لی نبیاں دیا ماں آیا جدی ماں دی خدمت لی نبیاں دیا ماں عیسیٰ دی ماں مریم آ جائے حضرت اسحاق دی ماں سارا آ جائے تے سارے نبیاں دی ماں اماں حوا آ جائے نوجوانوں آپ فرما دیا پھر چارے عورتیں میرے ارد گرد بیٹھ گئیاں خرج منی نور
او دے چہرے تے نور نہیں آؤں دا جڑا میرے نبی نو نور نہ نور سیدہ آمینہ فرما دیا خارج منی نور فرما دیا پھر میں نور نو جنم دیتا بھائی بولو سبحان اللہ آپ فرما دیا پھر میں نور نو جنم دیتا آپ فرما دیا اتنا نور چمکیا اتنا نور چمکیا اتنا نور چمکیا کہ بیٹھی میں مکے وچاں تے منو ملک شام دے محل نظری آ رہے سبحان اللہ ہون میں آخری شیر پڑھن لگا تے میلاد پڑھن لگا بھائی ٹھیک ہے ویسے تے میں سارا میلاد ہی پڑھیا مگر ہون میں آخری شیر پڑھن لگا ایدے تے روند نہ ماریا جے میں تو انہوں 12 ربیع الاول دے تیاری کراون واسطے آیا ساں ٹھیک ہے یہ استقبال 12 ربیع الاول شریف بھی ہے تے میلاد شریف بھی ہے محفل سالانہ جشن صاحب لولاک بھی ہے تو میرا دل کردہ کہ ہون رل کے میلاد پڑھیے 11 تے 12 دی درمیانی رات خیابان چورہ شریف آؤ گے نا بھائی سارے اے تھوڑے جے بندے بولے نے قبلہ علامہ گلزار صاحب اور شاہ جی قبلہ تو ہاڑے ککھڑ دے اندر میرے بابا جی تاجدار چورہ شریف دے نمائندہ بن کے خلفاء بن کے تشریف فرمانے انہاں نہ رابطہ کر لو یہ تو انہوں انشاءاللہ انتظام بھی کر کے دینے گے تے خیابان چورہ شریف تک پہنچاؤ مان گی اتھے جا کے تھے اور رات ایک مرتبہ اپنی زندگی چاہیے ایک رات گزارو ساڑھے کینٹے اگو آپ ہی پہ جاؤ گے انشاءاللہ عشاء دی نماز تو لے کے تے صبح فجر تک اور رات ایسی نورانیت والی رات گزاری جاندی خیابان چورہ شریف ہے یقین کرو کہ واقعی انجھے لگ دے کہ فرشتے نازل ہو رہے ہیں اور صبح فجر دے وقت پھر او ویلا جنہوں نور پیر دا ویلا کہندے ہیں ادھو پھر 1163 پاؤنڈ دا جدو کیک کٹیا جاندہ نبی پاک دے میلاد شریف دا جدے تے کھربا مرتبہ درود شریف پڑھیا جاندہ او کیک پھر بے اولادہ واسطے تقسیم کیتا جاندہ میں رات رائے بینڈ سا میں نے ایک پرچی نوجوان نے بھیجی سامنے بیٹھا سی میں پڑھی تو اتر لکھیا سی کہ میں پچھلے سال جی خیابان چورہ شریف گیا سا پہلی مرتبہ کیک لے آکے اپنے کزن نو دیتا اللہ نے بے اولاد لوگا نو میں اپنی زندگی چ ممبر رسول تو بیٹھ کے دعویٰ کر رہا ہوں میں اپنی زندگی چ آج تک جس بے اولاد نو کیک لے آکے دیتا ہے آج وہ سارے ہی صاحب اولاد ہیں میں اپنی زندگی جنہوں بھی اوکے کے لے آکے دیتا ہے اللہ کریم دا بڑا فضل ہے کہ او گھربا مرتبہ بابا جی فرما دے جڑا درود شریف پڑھیا جاندے نا اس درود شریف دے صدقے اللہ کریم سب نو نبی پاک دے صدقے اولاداں تے بیٹے عطا کر دیندا ہے تسی جائیو کہ ایک بابا جی فرما دے سن بہانہ ہے کہ ایک بہانہ ہے اصل کام درود شریف پہ کر دے درود شریف دی برکات لین واسطے میرے بابا جی حضور تاجدار چورہ شریف دا فیضان لین واسطے تسی 11 اور 12 ربیع الاول کی درمیانی رات انشاءاللہ خیابان چورہ شریف سارے جانا ہے بھائی جاؤ گے نا سارے ان سارے ہاتھ کھڑے کر کے میرے نال پڑھو دور دنیا تو اندھیرا ہو گیا کہ دور دنیا تو ہو گیا آ گیا سونا سویرا ایک منٹ بھائی اکھی بند کر کے نا اپنی اکھی بند کر کے ایک بار اپنے اندر جھاتی مار سارے جے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے میں نو سچی دا سا جڑا تیرے تے میرے اندر سویرا ہے ایک کملی والے دا نہیں تے اور کے دا اچھا جدے اندر ایمان دا سویرا نہ بندہ ہاتھ کھڑا کرے جڑا کملی والے دا مقروض ہے جدے اندر چانن میرے نبی نے کیتا ہے ان ہاتھ لہرا کے پڑھیے آ گیا سونا سویرا یہ سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا قد جاکم من اللہ نور آ گیا سونا سویرا یخرجکم من الظلمات الی النور آ گیا سونا سویرا وسراج منیرا آ گیا سونا سویرا اللہم
گیا سونا سویرا مایا فرماتی ایک دن کپڑے پہ سینیاں سوئی گم ہو گئی فرما دیا دھیرے چپے ڈھونڈنی کہ کملی والے آگئے کملی والے آگیا سونا سویرا اے سویرا ہو گیا بھیا انشاءاللہ اگلی مرتبہ